نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آپ فرمانے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان احب اسمائکم الی اللہ عبد اللہ وعبد الرحمن رواہ مسلم۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ تواڈے ناواں دے وچوں رب تعالیٰ نو بہت پسند نام جڑے نے نا عبداللہ اور عبد الرحمن، جڑے اسی عام معاشرے دے اندر نا رکھے جاندے نے بچیاں دے، کڑیاں دے، منڈیاں دے۔ حضور فرماندے نے کہ اللہ تبارک و تعالیٰ نو سب تو زیادہ پسندیدہ نام عبداللہ یعنی اللہ دا بندہ، عبد الرحمن یعنی رحمان دا بندہ ہے۔ اس حدیث مبارکہ نو امام مسلم نے مسلم شریف کے اندر روایت کیتے۔ پیارے دوستو، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، اج ذرا سی اپنے معاشرے دے اندر نظر دوڑائیے۔ ساری کوشش ہوندی ہے کہ گرچہ ساڈے گھر منڈا پیدا ہوئے یا کڑی پیدا ہوئے، چاہیے تے یہ سی کہ اسی قرآن دے وچوں کوئی نام ویکھ کے رکھیے کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دے ناماں دے اوتے نام رکھیے، کہ آقا علیہ الصلوۃ والسلام دے خاندان دے اندر جڑیاں عورتاں موجود سن انہاں دے ناماں دے اوتے اپنے بچیاں دے نام رکھیے۔ چاہیے تے یہ سی بحیثیت مومن، بحیثیت مسلمان، آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ہو، لیکن اسی عام روٹین دے اندر ساڈی یہی کوشش ہوندی ہے جو اسی ڈرامے اور فلماں دے اندر ویکھنے ہیں کہ وہ ایکٹنگ اچھی کر لیندا ہے یا اچھی کر دیندی ہے، اسی انہاں دے ناماں دے اوتے اپنے بچیاں دے نام رکھدے ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ہو، پھر جب وقت گزردا ہے، یاد رکھو نام دا بھی بڑا اس معاملے دے اندر عمل دخل ہوندا ہے۔ جس طرح دا نام ہوئے اچھے لوگاں دا ہوئے، کسی بزرگ دے نام دے اوتے نہ رکھیا جائے، وہ نام والیاں برکتاں ضرور رہ جاندیاں۔ اگر کسی بے ادب بدتمیز دے نام دے اوتے نہ رکھیا جائے تو یاد رکھو آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ہو، اس دی بھی بدبختی کچھ نہ کچھ ضرور ہوتی ہے۔ اور یاد رکھو نہ ایسا رکھو جڑا خالق کی کائنات مالک ارض و سماوات نو بھی پسند آ جاوے اور آقا علیہ الصلوۃ والسلام نو بھی پسند آ جاوے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ہو، بجائے اس چیز دے کہ اسی دوسرے ایکٹراں اور کنجراں دے ناماں دے اوتے نہ رکھی، اللہ تبارک و تعالی دی بے عیب تے لا ریب کتاب قرآن پاک پڑھو، اس دے اندر بے شمار تانوں نام نظر آن گے، اور ایسے نام جنہاں دا معنی و مفہوم بھی صحیح ہو، جنہاں دا کوئی معنی و مفہوم بھی ہوئے۔ بعض دوست آندے نے کہ میں یار فلاں جگہ تو نام ویکھ کے رکھی ہے لیکن جس دا کوئی معنی بھی نہیں ہوندا۔ ایک روایت دے اندر آندے حضرت زینب بنت ابی سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، حضور دی بیوی ہے ام سلمہ، اس دی اے بیٹی یعنی پچھلی شادی جتے ہوئی سی نا ابو سلمہ دے نال، انہاں دے وچوں ہے۔ آپ فرماندی نے کہ میرا نام برا رکھیا گیا سی، نیکیاں والا برا رکھیا گیا سی۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا خود اپنی صفائیاں نہ دے۔ حضور نے کہ ارشاد فرمایا کہ خود اپنی صفائیاں نہ دے، فرمایا تواڈے وچوں بھلائی والے نو اللہ جاندا ہے، فلہذا میں تیرا نام زینب رکھنا۔ پھر نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دا نام زینب رکھیا۔ یعنی ایسا نام نہ ہوئے جس کا دنیا میں نکھارا ہوئے، فلاں ہو گیا فلاں ہو گیا۔ اس طرح آقا علیہ الصلوۃ والسلام نے منع کیتے کہ برکت نہ رکھو، جدو گھر دے اندر ہوئے گا تو ٹھیک ہے برکت ہے، جدو چلا جائے گا لوگ یار برکت گیا برکت گیا برکت، یعنی گھر دے وچ برکت چلی گئی۔ اس طرح دے نام نہیں رکھنے چاہیے، بلکہ ایسے رکھنے چاہیے نے جنہاں دا معنی و مفہوم بھی سمجھ جاوے۔ پہلے ایک دور ہوتا سی، ایک وقت ہوتا سی، اسی بھی بزرگوں کو سنتے سا، کسی دے گھر منڈا یا کڑی پیدا ہوتا سی نا، وہ جاندے سن اپنے امام مسجد کو یا جڑا بزرگ ہوتا سی، جڑا پیر صاحب ہوتا سی، اہل علم ہوتا سی، اس تے کو جا کے پوچھتے سن میرے گھر کڑی ہوئی ہے یا میرے گھر منڈا ہویا ہے، تسی مشورہ دیو کہ میں اس کا نام کی رکھوں۔ لیکن آج یہ رواج بالکل ختم ہو گیا ہے، نہ اسی اس کا معنی ویکھیے، نہ اس کا مفہوم ویکھیے، نہ مطلب ویکھیے کہ فلاں کنجر نے اپنا نام رکھیا ہوا ہے، لہٰذا اسی اس دے نام دے اوتے اپنا نام رکھ دیتے ہیں۔ پیارے دوستو، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام ہو، حضور کے فرماندے نے
کہ اللہ تبارک و تعالیٰ نو سب تو زیادہ پسندیدہ نا کیڑا ہے؟ عبداللہ اور عبد الرحمن. اور نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کو کسی شخص نے پوچھا سی کہ یا رسول اللہ میرے گھر دے اندر منڈا ہویا ہے، دسو میں نا کی رکھا. آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ تسی میرے چچا دے نا جناب حمزہ رضی اللہ تعالی عنہ دے نا دے اتے نا رکھو. لہٰذا سانو بھی چاہیے کہ حضور دے 1,24,000 کم و پیش صحابہ کرام نے انہوں دے ناموں دے اتے نہ رکھیے. اہل بیت دے اندر بے شمار بیبیاں نے انہوں دے ناموں دے اتے نہ رکھیے تاکہ ساڈے کرن دے اندر انہاں ناموں دی برکت تو ساڈے کرن دے اندر بھی برکت آوے، بجائے اس دے کہ اسی انگریزاں دے نا یہودیاں دے ناموں دے اتے اپنے بچیاں دے نہ رکھیے. دعا ہے اللہ تبارک و تعالی کانو مینوں اسی ساریاں نو عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.